حتى تسكنوا وارزقته وتمتعوا فيها طويل صلی علی محمد وآل محمد واجل فرجک میں آلے محمد مسلسل علی کو قضا کر رہے ہو، مسلسل علی کو قضا کر رہے ہو، عبادت گزارو یہ کیا کر رہے ہو، مسلسل علی کو قضا کر رہے ہو، عبادت گزارو یہ کیا کر رہے ہو، علی کے فضائل سے منہ موڑتے ہو، بزرگوں کی سنت ادا کر رہے ہو، علی کے فضائل سے منہ موڑتے ہو، بزرگوں کی سنت ادا کر رہے ہو، اور وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، میں پڑھدا ساں تے بڑے تحمل نال سن دے آسو، وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا، وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا، یہ جا نماز ولا ہے سکون سے بیٹھو، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا۔ میرے مولا دے ذکر دے بیٹھ مہربانی سے، یہ جا نماز ولا ہے سکون سے بیٹھو، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا۔ ایک مصرع آگے سامنے آج دی مجلس دا تحفہ سمجھ کے نال گھن ونجو، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا۔ اگو لکھ دے کہ علی نے سمیٹا ہے خود کو ایک نکتے میں، علی نے سمیٹا ہے خود کو ایک نکتے میں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا۔ توجہ کرے سو جناب، مہربانی سے، مہربانی۔ علی نے سمیٹا ہے خود کو ایک نکتے میں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا۔ اور علی لحد میں میرے ساتھ ساتھ چلتے ہیں، انہیں خبر ہے کہ اکیلا سفر نہیں ہوتا۔ مہربانی سے، انہیں خبر ہے کہ اکیلا سفر نہیں ہوتا۔ تھوڑا جا سفر کے مزید کرینے ہیں۔ ایک شاعر لکھتا ہے کہ جہالت پر تمہاری جب کوئی تنقید کرتا ہے، بس میں قصیدے دے بالکل قریب پہنچ گیا، سوزی اٹھانے تے ایک دو قصیدے پڑھ دیں۔ جہالت پر تمہاری جب کوئی تنقید کرتا ہے، تمہیں غصہ تو آتا ہے تمہیں غیرت نہیں آتی۔ تمہیں غصہ تو آتا ہے تمہیں غیرت نہیں آتی۔ صلیب عشق پہ چڑھنے کے رنگ اچھے ہیں، کلندروں کی مودت کے ڈھنگ اچھے ہیں، اور دلوں میں بغض ولایت کا رکھنے والوں سے ہزار درجہ علی کے ملنگ اچھے ہیں۔ بسم اللہ جلال سارے لیا دے کچھی دے بڑے کمال نوحہ خان، پھر انتظار حسین شاہ صاحب تشریف گانے جی اس دے بدلے جھور چا پڑھ دا۔ اچھا بسم اللہ سے ایک سلوات پڑھ گئے نو سارے رل کے، آؤ سائیں بسم اللہ، آؤ سائیں۔ صلیب عشق پہ چڑھنے کے رنگ اچھے ہیں، کلندروں کی مودت کے ڈھنگ اچھے ہیں، اور دلوں میں بغض ولایت کا رکھنے والوں سے ہزار درجہ علی کے ملنگ اچھے ہیں۔ قبر روشن ہوئے شہید سید محسن نقوی دی، محسن نقوی لکھائی کہ یہ ضروری تو نہیں آگ جلاتی ہے بدن کو، یہ ضروری تو نہیں آگ جلاتی ہے بدن کو، محسنات بغض حیدر بھی تو سینوں کو جلا دیتا ہے۔ توجہ ہے جناب، اٹھو بھائی قصیدہ۔ بغض حیدر بھی تو سینوں کو جلا دیتا ہے۔ تو میں یہ بھی آکساں مکتا بڑی کاوش ہے میرے بھائیاں دی، جو اتنا موسم خراب مسلسل بارش
تے وقت بھی انہاں ایک نواں پنڈال بھی سیٹ کر گدا تے اتنی تعداد دے وچ مومن بھی اکٹھے ہو گئے تے وقت بزرگاں دی ہمت ہے جڑے دور دراز تو والا مجلس والے پنڈال دے وچ پہنچ گئے تو وقت ایک روپائی میں بزرگاں دی نظر کی تھی ونجا کہ حقیقت سامنے آئے کہانی لوٹ آتی ہے اگر جذب حسینی ہوں روانی لوٹ آتی ہے اگر جذب حسینی ہوں روانی لوٹ آتی ہے بتایا ہے زمانے کو حبیب ابن مظاہر نے علی کا نام لیتے ہی جوانی لوٹ آتی ہے مہربانی جان قصیدہ علی کا نام لیتے ہی جوانی لوٹ آتی ہے جی گل کی تھی میں جناب حبیب دی تو میں یہ بھی آکساں کہ بتلا گئے میدان میں حبیب ابن مظاہر بتلا گئے میدان میں حبیب ابن مظاہر شبیر کا عاشق کبھی بوڑھا نہیں ہوتا میرے کو شاعر دا تو نہیں پتہ کون ہے لیکن تھے میرے کو قطع یاد آگے جائیں وی لکھے کمال لکھے وہ لکھتا ہے کہ نعرہ حیدری ہر وقت لگاتے رہیے نعرہ حیدری ہر وقت لگاتے رہیے کیوں کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں ہوں نعرہ مل کے سن تھوڑا جا مائک دا آواز کھلے سو عرض کیتا ہے جیڑا نہیں علی علی کردہ ہو جیڑا نہیں علی علی جیڑا نہیں علی علی کردہ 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 جیڑا نہیں علی علی جیڑا نہیں علی علی کردہ جیڑا نہیں علی علی جیڑا نہیں علی علی ہاں سجدے او بھاویں کدی سر نو نہ چاوے جبال سونے دے راہ رب صفا میرے وعدے وچ بھاویں مارے جنات دی خوشبو نے سونگ سکدا جیڑا نہیں علی علی کردہ جیڑا نہیں علی علی کردہ حیدری مہربانی سائیں صدا سلامت رہو چونکہ قصیدے ایک دو ہو رہی پڑھنے کوئی درمیان دے تشریحاں دی تک گنجائش ہی نہیں پیر بابا تو کچھ یاد اسی ایک ہندو مجلس کرائیں دا آئی اور اس ہندو تے مسلمانہ سوال کیتا کہ تو نہ شیعہ نہ سنی تو کلمہ ہی نہ پڑھ دا میرے تو پہلے مولوی صاحب دی تقریر دا وہ سارا موضوع ہی ہو ہے تو کلمہ بھی نہ پڑھ دا تو گھر دے وچ بطول دے پتر دی پھوڑی بھی چھین ہے بابا وہ اعتراض کرنے والا دے ہاتھ دے وچ ہاتھ چھپایا اس آکھ میرے نال جول تیرے اس اعتراض دا جواب اتھا نہیں میں تو کو اپنی حویلی دے دروازے تیرے سے اپنے گھر دے دروازے تے گھنایا اس آکے ہون سوال کر اس آکے سوال ہوئے جے کلمہ نہیں پڑھتا تو مجلس کیوں کریں اس آکے ٹھیک ہے میں ہندو ہاں میں کلمہ نہیں پڑھا لیکن جدہ شامل میں اپنے گھر داخل ہوندہ میں کو پتہ تا لگ ویندے نا جو سامنے میری دھی بیٹھی ہے آپ حضرہ میں کو پتہ لگ ویندے میری بھین اے میری ماں بیٹھی ہے اس آکے پہچان میں کوئی اکبر دے بابے دیتی اس ہندو آکے مجلس کرا کے میں حسین دے کرزے ودا لہنا اور اسے گل کو صحیح منظور مصر دے وچ بیان چکیتا شکر ادا نہیں ہو سکدا پاکی علی دے پتراں دا شکر ادا نہیں ہو سکدا پاکی علی دے پتراں دا سانو پہچان ہے رشتیاں دی اے احسان ہے سیداں دا سانو پہچان ہے رشتیاں دی اے احسان ہے سیدہ ہاں اے ساڑی ماں ہے اے ساڑی بہن اے ساڑی ماں ہے اے
حیدری آباد راہ میں تھوڑا جا پانی منگوا دے سو بابا قصیدہ تا جوگ شعر قصیدہ تا جوگ مصرہ جن دی خاطر میں سارا قصیدہ شروع کیتا ہے مصرہ لے کے سائیں منظور کمال کر رہتا بابا توجہ کرے سو سائیں منظور پڑھ دیا کہ میں کئی گھنٹے جلوس دے وچ کھڑ کے ماتمیاں کو آگ تے ماتم کریں دا ڈٹھے اور مسلسل وادھن میں اپنی دید رکھیے ماتمیاں دے پیران والے پاسے میں دیکھنا چاہنا ہم دیکھا علی اکبر دے ماتمی آگ تے کھڑ کے ماتم جو کریں دے پہن آگ کے ماتمی کو نقصان ہی دین دی ہے یا کوئی نہیں اور انہاں کے مسلسل میں کئی گھنٹے ڈٹھا ہے آگ کے ماتمی کو کوئی نقصان نہیں دیتا سائیں منظورہ کھے ہوتا ہے جلوس دے ویج میرے ذہن ایک خیال آئے اسے کوئی شعر دے ویج ڈھال لیتا ہے سائیں نو پتہ نہیں کسے ہو رگا لیتا ماتمی ہے جیڑا میرے شاد گھر دا سائیں نو پتہ نہیں کسے ہو رگا لیتا ماتمی ہے جیڑا میرے شاد گھر دا تو زخد کولو ذرا نہیں ڈر دا سار سیدہ دے بوہے جن دھریا تو زخد کولو ذرا نہیں ڈر دا سار سیدہ دے بوہے جن دھریا ہاں ماتمی نے دسے آئے اگ تے کھلو کے ماتمی نے دسے آئے اگ تے کھلو کے تو زخد وچ بس وہ سڑ دا جیڑا نہیں ہے لی علی ایک صلوات بابا دے بلند پڑھو ڈھیر سارے حکم ہیں اور میں سارا دی تعمیل تا نہ کر سکدا تے حکم دیتا ہی نے کہ قصیدہ اور سرکار عمران دا ضرور پڑھنا ہے ایک صلوات پڑھ کے نو مل کے سارے یہ جناب عمران دا قصیدہ پڑھنا ہے تو والا میں اتنا ضرور آکساں کہ جس شخص کو بھی عمران کا عرفان نہیں ہے جس شخص کو بھی عمران کا عرفان نہیں ہے مر جائے مسلح پہ مسلمان نہیں ہے پیغمبر نے اسلام دا پرچار شروع کی تھا تبلیغ شروع کی تھی چپے چپے تھے دشمن چپے چپے تھے مخالف ترائے دشمن رسول دے سامنے ہیں میں نہ چاہی وینا ابو سفیان سامنے کھڑے رسول دا دشمن ہے ابو جہل دشمن ابو لہب دشمن ایک نے گل ود گئی ابو لہب پیغمبر دے سامنے آ کے رسول واسطے بد دعا کی تھی میں نہیں آدھا خالق دا قرآن آدھا ہے رحمت للعالمین رسول چپ کر گئے واتی کو سزا کہیں دیتی ہے خالق ابو لہب کو سزا کیویں ملی قرآن دی آیت آ گئی کہ وہ جڑی بد دعائی رسول واسطے کی تھی واپس ہوندے اپنے ہوتے پلٹ گئی کیویں پلٹی کہ ابو لہب دے دوہیں ہاتھ ترٹ گئے ناکام بھی ہویا تے نامراد ہو کے ہلاک ہو گیا یہ تساں تیار بیٹھے ہو اسے واقعی تے ہی تو میں قصیدہ پڑھنے ایک نعرہ سنوا سکتے ہو سارے رل کے ایک بیدہ عرض کی تے علی شان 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 ابو لہب تو سنیا ہے اجے ویلے خطا کی تھی ابو لہب سنیا ہے اجے ویلے خطا کی تھی اندھی دستے دھرازی تے سزا اس نو خدا کی تھی اندھی دستے دھرازی تے سزا اس نو خدا کی تھی اندھا سسٹم بھلا کویا اپل دے وچ ہلا کویا اندھا سسٹم بھلا کویا اپل دے وچ ہلا کویا اندھی زندگی دسا کھٹ گئے تے ہتھوں دے دوہیں ٹرٹ گئے
مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی مگر چاچے اسادے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی اسادے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی کدیں خطرہ جے ہوندا ابو طالب کریندا کدیں خطرہ ابو طالب نبی کو چا اٹھیندا علی کو چا سمجھدا سلامت رام ہے مل کے بابا حیدری پھر پڑھنا مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی اسادے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی اسادے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی کدیں خطرہ جے ہوندا ابو طالب کریندا کدیں خطرہ ابو طالب نبی کو چا اٹھیندا علی کو چا سمجھدا نبی کو چا علی کو چا نبی دے چاچے وچوں نبی دے چچا عمران علی شان سلامت رہے مل کے بابا حیدری بڑی مہربانی سائیں مہربانی سائیں مہربانی جناب علی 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 یا علی مدد حق حیدر صدا سلامت رہو منڈی والے پہ تساں بڑی سونی حوصلہ افزائی کی تھی مصرع پڑھا نہیں تو دل والی ڈائری دو تے لکھ کے ونجا جے میں گل کی تھی جناب عمران دی اتھوں اگلا شعر پڑھن لگا محمد دے نکاح دے وچ جڑا عمران پڑھیا ہے محمد دے نکاح دے وچ جڑا عمران پڑھیا ہے اجاں قرآن اترا نہ اوہ قرآن پڑھیا ہے اجاں جڑا عمران پڑھیا ہے وہ قرآن پڑھیا ہے جڑا وہ قرآن وہ مسلم ہن یا کافر ہن اگل آج تہیں پہ چل دی وہ مسلم ہن یا کافر ہن اگل آج تہیں پہ چل دی جنہاں دے گھر نبوت تے امامت رل کے پل دی ہے سلامت رہے مل کے بابا حیدری پیر بابا میں پھر پڑھ دا لیکن تو کو یاد ہو سی کچھ عرصہ پہلے ٹی وی تے بہے کے کچھ لوگ شاہ جی جناب ابو طالب کو بھونکے ہیں میں انہاں دے نال بھی گل کرنی ہے پھر پڑھا لگاؤں مسلم ہن یا کافر ہن اگل اج تہیں او مسلم ہن یا کافر ہن جنہاں دے گھر نبوت تے امامت رل کے بلدی ہے جنہاں دے نبوت تے امامت رل کے بلدی ہے مسلمانہ تمہیں صدقے او بیمانہ تمہیں صدقے آباد رامیں ماشاءاللہ مجمعی ڈھیر سارا اکٹھا ہو گیا بڑا سونا پہ سن دے ہو لیکن ایک دفعہ پیر بابا اتھا ہون واپس پہ جل دے ہیں کچھی واپس بکھر پہ ویندے ہیں اپنے بکھر دیکھ شاعر تو ایک کتا ادھارا مگدہ اسے کتے دے نال تریجے مصرے دی بابا تشریح تھی ویسی او کتا کیویں تو کو ساری سرائک دی تو بالکل صحیح سمجھ آندی ہے اچھا بسم اللہ صحیح کتا کیویں ہے قدرتی طور پہ اس منے پی ساجد شہری کے پیا دے کچھی دے دو تو کچھی سناؤ بسم اللہ صحیح اچھا بسم اللہ صحیح دلیل حق دی دلیل حق دی دلیل حق دی مکمل سنجان چاہیے آواں دلیل حق دی مکمل سنجان چاہیے آواں تو ہی تھا ہی کھڑوں میں تے میں خوم تو پلان چاہیے آواں صدقے بسم اللہ جناب مل کے بابا حیدری میں کہ تو ہی تھا ہی کھڑوں میں تے میں خوم تو پلان چاہیے آواں یہ گل ہوئی پلان دی تے مجمع دے چھوٹے چھوٹے بچے مسکرا پین اس دا مقصد
مقصد ہے اتنا تشریح دی لوڑ نہیں پتہ ہے جو میں پیر بابا جے پلان تک پہنچ گئے تو میں اگلا شعر پڑھنے لگا جداں حیدر نو خم دے وچ نبی مولا بنایا تدا اکمل تو دینکم وچ قرآن آیا تدا بہو مخلوق بھی آئی عمر فاروق بھی آئی سلامت رامے بھائی اتنا تو سارے آئے کھڑے ہیں پھر پڑھنا جداں حیدر نو خم دے وچ نبی مولا جداں حیدر نو خم دے وچ نبی مولا تدا اکمل تو دینکم وچ قرآن آیا تدا اکمل تو دینکم وچ قرآن آیا بہو مخلوق بھی آئی عمر فاروق بھی آئی بہو مخلوق بھی آئی عمر فاروق بھی آئی اسے گلدہ تعین نہیں تدادہ ویکھو وقت لکھ دیں اسے گلدہ تعین نہیں تدادہ ویکھو وقت لکھ دیں شیعتاں سومتیں پہنچیں تو سنی 4 لکھ لکھ دیں حیدری سلامت رامے پھر پڑھنا اسے گلدہ تعین نہیں تدادہ اسے گلدہ تعین نہیں تدادہ شیعتاں سومتیں پہنچیں تو سنی 4 لکھ لکھ دیں شیعتاں تو سنی 4 لکھ نبی دے کل صحابی ہن تے تازے تازے حاجی ہن سلامت رہے آباد رہے آباد رہے سٹا سلامت رہو مولا دے پڑھن والے ہور مدہ خانی پہنچ گئے بسم اللہ میں تو جناب دے سامنے تو پہلی بار حاضر ہویا تو سا کمال سنا میں تو سارا دے چہرے کھڑا دیتا بچو کچھ بھائی حیران بھائی ذاکر صاحب مہربانی کرے ہاتے ان گال کو کہیں بن نہیں لاوے ہاں یہ تو ایمیں محسوس ہوندے بے قصیدہ اتھو شروع تھیا تے سندھ پیا ویندے سرکار کلندر دی مزار تھے بھائی ذاکر مہربانی کرے تے گال کو کہیں بننے لاوے مرشد بابا مجمع جو آتے ذاکر گال کو بننے لاوے تو میں اپنے سوزیاں کوئی تھا اکٹھا کرینا تے بس وقت نتیجہ پہنی دے ہیں چلو مقدی مکیندے ہیں قصیدہ ہور چیندے ہیں مقدی مکیندے ہیں قصیدہ ہور چیندے ہیں نبی دیاں پاک حدیثاں چوں اساوی ہک سنیندے ہیں نبی دیاں پاک حدیثاں چوں اساوی ہک سنیندے ہیں اے اول بھی محمد ہن تے اوسط بھی محمد ہن اے اول بھی محمد ہن تے اوسط بھی محمد ہن اے آخر بھی محمد ہن تے کل دے کل محمد ہن آباد شاد رہو کربلا لے تواری ساری نوکری قبول فرماویں بھرا دا محرم مک گیا چونکہ چہلم دا مہینہ ہے ولا چپے چپے دوتے تیریاں شبیاں علم سبیلاں یہ گل دا اعلان ہے وہ بھین بھیرا دی نگری پہنچانا لیے جیڑی یاراں کو وعدہ کر کے ٹوری آئی حسین کڑیاں تو میں پائی کھڑیاں لیکن میں ولسا ہوں ویلے چنا بھین بھین ہو سی بھیرا بھیرا ہو سی میرا دل ہے چونکہ مجلس دی شروعات ہے ایک دو مداح خان پڑھ گئے میں اس بی بی دے دکھ پڑھا جڑی رو رو کیا کیا بابا اجاں تا تواری قبر دی مٹی دا رنگ ہی تبدیل نہیں تھیا
धी झिणका वधी झलेंदी मेरे प्यू दा तख्त संभाल गिधई ते कानून दे बदला नहीं हक ना पिया दे मेरे प्यू दा लिखी आयूं दे मिंबारों ते जुठला बस इतना एक मरसिया पढ़ा लगा आबाद रामे हक ना पिया दे मेरे प्यू दा लिखी आयूं दे मिंबारों ते जुठला खसूसन मजमे जितने सैयद बैठे हो बाबा माफी दे सो बीवी आदिए कत्ल हुसैन ते कैद ज़ैनब ते मेरे सामने मोहरा ला नहीं मेरे पुत्र कुठे मैं साहिब सा मेरी धी बाजार रुला आबाद रामे उठी आओ भाई बस कोई इंतजार नहीं इतना ही एक नंबर सी पढ़दा मैं आख्या मैं उस बीबी दे दुख पढ़दा जेड़ी रो रो के आख्या बाबा तुआरे बाद जितने दुख तुआरी धी ते आए अगर पहाड़ां ते आंदे तो रेजा रेजा हो वेंदे अगर दिना ते आवे ना राती तब्दील हो वने ना बाबा क्यों आज तई फूड़ियां बिछिया हुई ये छोटे छोटे बच्चे तुआरे नाल मुकाने शरीक है जे तू सर रोमना चाहते हो मैं सैयदा तुहाडा मेहमान हाँ बाबा कुछ दर्द जिन्हें को याद करके कौम शिया हमेशा ही रोमना उन्होंने दुखों के विचों पहला दुख मैं तेरी झोली तें पिया पहुँचादा बाद प्यू दे ना लुटेंदे घर बतूल दा चिट्टे दी को ना जलेंदे दर बतूल दा रोमडे बिस्मिल्लाह बिस्मिल्लाह हजार दफा पढ़दा रहा बाद प्यू दे ना लुटेंदे चिट्टे दी को ना जलेंदे दर बतूल दा है बाद प्यू दे ना लुटेंदे चिट्टे दी को ना जलेंदे दर बतूल दा विच मदीने बीबी को रुवेंदा ना कोई खाली मेरी सैन को भलेंदा ना कोई कोले 18 साल विच सही हो गई बतूल आबाद रामे बाबा हुसैन तेनी मुकान कबूल फरमावे न्याज़े हुसैन ये नाल रिवायत ही सुन दो तो मरसिया ही सुन दे रहो सैयदादा रावी लिखते रहे कि सैन दरबार चू खाली वाल आई तो जब बीबी आके अपनी मसनत ते बैठी बीबी आलिया सामने वाल आई हाथ जोड़ के सवाल किया अम्मा गई तो प्यू दे मिंबर दे सामने आवे अम्मा घंटे तो 4 गुजरन अम्मा क्या हो जो तारे सर दे वाली चिट्टे थी गए रुनिए मेरी सैन ते धी को हाल ते बाबे दे मिंबर अगू में झिड़का झलाया हक मगन गई हमी में खाली वालाया रोमांडे बिस्मिल्लाह बिस्मिल्लाह वाल पड़े ना बाबे दे मिंबर हक मगन गई हमी में खाली वालाया है आबाद रामे बाबा न्याज़े हुसैन पहले मेरे को एक रिवायत पढ़ा ले मेरे को नहीं पता मजमे दे सैयद कितने बैठे ते सैयद किथा बैठे बाबा सारे सैयदों तो पीर बाबा माफ़ी मांग के एक रिवायत को वैन दे ढाले मैं आके आलिया सैन सवाल किया अम्मा तुआरे सर दे वाल चिट्टे थी गए अम्मा वजह ये बनी जो फिदक खस गिदा ने बीबी आदि नहीं मेरी धी इस दे इलावा ही ढेर सारे दर्द हैं जेड़े तेरी माँ को खा गए अम्मा बाकी केड़े दर्द हैं बीबी आदि में वहदी हैं मेरा बाबा मेरी ताजीम वास्ते उठ खड़दा है आलिया तक को केड़ा हाल है वहाँ अज दरबार च मैं को कई घंटे खड़ाया ने अम्मा अज क्या होया है बीबी आदि अज जो मैं गई तो मेरी 300 कुर्सियां ते लोग बैठे रह गए और मैं खड़ी रही और दे रह गए हाय सदके बिस्मिल्लाह बिस्मिल्लाह वल बड़ी ना 300 कुर्सियां ते लोग और मैं खड़ी रही और दे रह गए हाय 300 कुर्सियां
اور میں کھڑی رہی دے دے رہ گئے نہیں میراث نبیوں دی اکھیں دے رہ گئے کھس کے میں تو سنہ دیو پڑے دے رہ گئے بی بی آدھی میری سنت پرزے کی تینے آلیہ رسا میں کی میں نرو سیدزادہ آخری دو بین جنہاں دی خاطر میں سارا مرثیہ شروع کی تے لیکن منڈی آلے پہلے میں کوئی ایک گلدہ جواب رہے ہو اے بی بی جو دربار گئی ہے بابا سین دے نال گواہ کون گیا ہیں اے تو میری قوم دے چھوٹے بچے ہی جان دیں کہ بی بی دے نال جوڑی گواہ گئی آئی جرہ سین دربار جو والا ہی ہے میں بی بی چارے پاس نگاہ کی تھی تے آلیہ سین سوال کی تے اممہ تو سکیں کو گلیں دے ہو بی بی رو کے فرمایا آلیہ میں کو رسا میرے گواہ کن گئے میرا حسن کن گئی ہے آدھی اممہ حسن اس سامنے بیٹھا رہوں دے بی بی آدھی جلدی کر میرے حسن کو سال میں دربار کو منظر دیکھائیاں میں حسن دی پیشانی چم دیاں عزداروں کو قیامت دویلہ آئی جناب حسن قریب ہیں بی بی سب تو پہلے تبابا پتر کو گال دینا لائے وقت کئی بار جناب حسن دی پیشانی چومی بی بی آلیہ ہاتھ جوڑ کے سوال کی تھا اممہ گئی تا پیو دے ممبر دے سامنے ہمیں اممہ میں کورے سا بار بار حسن دی پیشانی کی چوم دیئے رونی میری سین تے جواب ریتا ہے حسن دے جنازے تے میں تیر دے کھایا کس دا کربلا دے ویج شبیر دے روگھن یار بسم اللہ بس بابا چھوڑی میں نمبر حسن دے جنازے اس دا کربلا دے ویج شبیر دے کھایا بس بابا ختم ہو گئی مجلس آخری وین ایتا جناب حسن دے نال گلہ ہیں ہن بی بی سر مارے آلیہ جی اممہ میں کو رسا میرا کربلا دا مسافر کن گئی ہے آدھی اممہ حسین اس سامنے بیٹھا رہوں دے بی بی آدھی جلدی کر میرے شبیر کو ساڑ میں دربار کو منظر دیکھائیاں میں حسین دا گل چم دیاں اللہ کرے میں منظر کشی کر گئی نا بھائی جان جناب حسن قریب آئین بی بی سب تو پہلے تو بابا پتر دا گل چم دی رہی ہے وقت سر مارے آلیہ جی اممہ میرے قریب بابا جنا دھی قریب آئیے میری سین سب تو پہلے ہی میں دھی دے سر تو چادر ہٹائیے تے کئی بار دھی دے سر چمائے بی بی آلیہ ہاتھ جوڑ کے سوال کی تھے اممہ ولے تا دربار دے وچو خالی ہوئے اممہ میں کو رساؤ حسین دا گل کیوں چم دے ہو اممہ میرا سر کیوں چم دے ہو رونی میری سین تے جواب ریتا شمیر کو میں گلیں دے تے بہنہ دے کھایا نیزے نال برکا تیرا لہنہ دے شمیر کو میں گلیں دے تے بہنہ دے کھایا